جسے مل گیا کملی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ ہے جسے مل گیا کملی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ ملا ہے میں اپنے مقدر پہ قربان جاؤں مجھے یار کا آستانہ انج نہیں محبت دنال عبد المجید بھٹی صاحب اور جناب حضرت امام حسن نال بھی پیار کرن والے سن حضرت امام حسین نال بھی پیار کرن والے سن صحابہ اکرام نال بھی محبت کرن والے سن آل نبی اولاد علی انہاں نال بھی محبت کرن والے سن آؤ جناب اسی بھی جناب دعویٰ کرنے اسی صحابہ نال بھی پیار کرنے حضور دی آل نال بھی پیار کرنے حضور دی امت نال بھی پیار کرنے آؤ میرے نبی دے غلاموں مل کے پڑھ لو محبت دنال پڑھ لو تاکہ پتا چلے حضور دے غلام بیٹھ کے حضور دا ذکر پہ کر دینے میں اپنے مقدر پہ قربان جاؤں مجھے یار کا آستانہ ملا ہے آؤ امام الانبیاء علیہ السلام دے غلاموں اسی بڑے مقدر والے بڑے نصیبہ والے اللہ نے سان نبی عطا فرمایا تمام نبیان دا سردار ہے اللہ نے سان امت بنایا تمام امتان دی سردار اے میرے نبی دے غلاموں آؤ میں تھا تھوڑا تعارف کرانا چاہنا وا اسی کس نبی دے امتیاں اسی اس نبی دے امتیاں او جڑا سارے نبیان دا سردار ہے اسی اس نبی دے امتیاں او جڑا ارادہ کرے رب قبلہ تبدیل فرما دیں لائے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها اسی اس نبی دے امتیاں او جدا چہرے دی گل ہے رب دا قرآن بول کے کہہ لائے والضحیٰ جدیاں زلفاں دی گل ہے رب فرماندا واللیل اذا سجا او میرے نبی دے غلاموں اسی اس نبی دے امتیاں جڑا تیل لاوے رب قرآن دے اندر ارشاد فرماتا ہے والتین والزیتون اسی اس نبی دے امتیاں اور جڑا سیر تے جاوے رب دا قرآن بول کے کہتا ہے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اسی اس نبی دے امتیاں جڑا معراج کرے رب دا قرآن بول کے کہندا ہے ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى اے لوگو اسی اس نبی دے امتیاں جتے نور دی گل ہے رب فرماندا ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین اسی اس نبی دے امتیاں اور جتے صحابہ دی گل آ جائے رب دا قرآن بول کے کہندا ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى اسی اس نبی دے امتیاں اور جتے گھر والے دی گل آ جائے رب دا قرآن بول کے کہندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اسی اس نبی دے امتیاں اور جتی آل دی گل آ جائے رب دا قرآن بول کے کہندا ہے قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى اسی اس نبی دے امتیاں اور جتی امت دی گل آ جائے رب فرماندا کنتم خیرا امت اخرجت للناس